سکتا ہے. توجہ چاہنا وا میرے آقا علیہ الصلوۃ والسلام اس مقام تے پہنچے جدو تھلوں گئے نے نا تے نال کنے ساتھی نے؟ دو. ایک براق ایک جبرائیل. پہ بٹیا ایک جبرائیل ایک براق. ہاں جی براق دے بارے چ لکھ دے نے میں پڑھیا سیرت حلیبہ دے اندر سیرت حلیبیہ دے اندر پڑھیا ہوئے کہ جناب اعلیٰ کہ جڑا براق ہے نا یہ جویں سفید بجلی ہے نا بجلی چمک دی او دی مانندے چمکدار ہے. ہاں جی تے فرشتیاں وانگوں ہے نہ نارے نہ مادہ ہے نہ نارے نہ مادہ. براق بجلی دی طرح چمکدار ہے بجلی دی طرح چمکدار ہے تے فرشتیاں دی طرح نرو مادہ نہ نارے نہ مادہ. دادی سمجھ آئی؟ ٹھیک ہے. تے پھر براق دا جڑا سینہ نا سرخ یاقوت براق دا جڑا سینہ نا یہ سرخ یاقوت جیسا ہے تے پیٹھوں دی جڑی ہے نا سفید موتیاں ورگی ہے. او دیاں جڑیاں لتاں نے نا وہ سبز زمرد دی طرح نے سبز زمرد دی طرح نے اور دم جڑی مرجان دی طرح ہے دم جڑی ہے مرجان دی طرح. ایک سب تو وڈی خصوصیات دے اندر ہے او دے متھے تے لکھا لا الہ الا اللہ محمد رسول اللہ. اے سیرت حلیبیہ اول صفحہ 508 اے حلیہ براق دا او دے اندر لکھے ہیں. شک ہوئے تو پڑھ لیو شک ہوئے تو پڑھ لیو تاکہ پتہ چل جائے گا. میں عرض کیتی ہے کہ براق جڑا نا بجلی دی طرح چمکدار ہے بجلی دی طرح سفید چمکدار ہے فرشتیاں دی طرح نہ نارے نہ مادہ ہے. براق دا سینہ سرخ یاقوت دے موتیاں ورگا تے پیٹھوں دی جڑی ہے سفید موتیاں ورگی ہے. او دیاں لتاں جڑیاں نے سبز زمرد او دے ورگی ہے تے دم جڑی ہے مرجان دی طرح ہے. سب تو وڈی خصوصیت دی یہ وے کہ وہ متھے تے لکھا لا الہ الا اللہ محمد رسول اللہ. میں عرض کرنا وا براق چلیا جبرائیل چلیا میرے نبی ٹورے سیر کرنے والا عبد ہے سیر کرنے والا عبد ہے. براق جڑا وے او دے بارے چ میں جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی روایت لکھتے ہیں. آپ فرماندے نے کہ براق جدو پہاڑی تے چڑھدا نا او دے پیر وڈے ہو جاندے نے جدو پہاڑی تے اتردا تھلے تے ہاتھ لمے ہو جاندے نے. یعنی کہ جڑا سوار ہے انہوں کسی قسم دی تکلیف نہ ہوئے انہوں کسی قسم دی تکلیف نہ ہوئے. تے امام جلال الدین سیوطی رحمت اللہ نقل فرماندے نے آپ فرماندے نے براق دی سپیڈ اینی کہ انی رفتار ہے جتھے دی پہلے ہی نظر جاندی ہے پہلا پیر ہودا اتھے جاندی ہے. امام جلال الدین سیوطی رحمت اللہ فرماندے نے کہ براق جڑا نا او دی سپیڈ ہے وہ رفتار ہے وہ کہ جتھے دی پہلی نظر جاندی ہے نا نظر جتھوں تک جاندی اتھوں دا پیر جاندا. توجہ جبرائیل سدرہ تے رہ گئے سدرہ دا مقام آیا سدرہ دا مقام آیا اتھے جناب اعلیٰ براق بھی رک گیا جبرائیل بھی رک گئے. اگے رف رف آ گیا کیا آ گیا رف رف آ گیا. رف رف کی ہے پتہ ہے کسی نو نہیں کسی نو نہیں پتا. رف رف ایک پھٹا ہے ایک تخت ہے رف رف تخت ہے پھٹے دا سمجھو وہ سبز رنگ دا ہے. کیڑے رنگ دا وہ بول چھڑو سبز رنگ دا تخت ہے. وہ رف رف آ گیا وہ دے نال ایک فرشتہ ہوندہ ہے. امام شیرانی رحمت اللہ علیہ فرماندے نے آپ وہ دی نقل رکھتے رف رف دے بارے فرماندے نے اے تخت جڑا نا سبز رنگ دا ہے ٹھیک ہے جی
تے فرماندے نے یہ رف رف دا نام ہے، ٹھیک ہے جی، یہ بڑا ہی خوبصورت ہے۔ وہ عام پھٹا نہیں سمجھو کہ چاہ پینے والا پھٹا ہے یا جو بہن والا، نہیں، یہ تخت ہے، یہ تخت ہے، میرے نبی تے تیرے نبی تو علاوہ بیٹھا ہی کوئی نہیں۔ اے شان اس رف رف نو ہے، اس رف رف تے کوئی بیٹھا ہی نہیں تیرے نبی تو علاوہ، تیرے تے میرے نبی تو علاوہ اس رف رف تے بیٹھا کوئی نہیں۔ امام شریف رحمت اللہ علیہ فرماندے نے رف رف بڑا ہی خوبصورت ہے، نال دے ایک فرشتہ ہوئے، اگے جدو رف رف دا مقام آیا رک گیا، اگے بہرام آ گیا، بہرام آ گیا، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تخت چھڑیا، بہرام وال چلے گئے۔ ہن بہرام کی ہے، بہرام کی ہے، اے لاہوت تک آیا، کون؟ بہرام، بہرام کی ہے، اے ایک گھوڑے دی مانند ہے، جی میں گھوڑا نہیں تھا، اب ایک ان کے بڑے صحت مند بڑے پلے جوان ہاں جی، اے بہرام گھوڑے دا نام، ٹھیک ہے جی، وہ دی شکل ہے، گھوڑے دی ایک شکل ہے، ٹھیک ہے نا جی، تے مروید دی طرح سفید ہے، مروید دی طرح ہے سفید ہے، یہ دے منہ چو نور دے فوارے نکل دینے، یہ دے منہ چو نور دے فوارے نکل دینے۔ مایا ایک مقام آیا، وہ مقام دا نا لاہوت، کی ہے مقام دا نا لاہوت، جدو اتھے آیا تے پھر انہیں بھی عرض کی سونے میں ہوں اگے نہیں جا سکتا، میں اگے نہیں جا سکتا۔ 79,996 عالمین بقایا نے، کنے عالمین بقایا نے 79,996، جڑے دو عالمین جانتے اللہ قرآن جو فرمائے رفتہ عطا کیتیاں نے، عیسیٰ نو رفت عطا کیتی، ادریس نو رفت عطا کیتی، تے جڑا جناب اللہ ہر حد ٹپ جائے، ہن میں سوچ پہ گیا کہ ساتھی دو سن جدو میرے آقا سفر تے چلے، پہلا ساتھی براق، دوجا جبرائیل، تیسرے سرکار حضور خود سن۔ ہاں جی، نہ براق رہا، نہ جبرائیل نہ رہا، نہ جناب اللہ رف رف رہا، نہ بہرام رہا، لاہوت دا مقام آ گیا، بہرام نے بھی عرض کی تھی سونے ہوں اس تو اگے میں نہیں جا سکتا۔ او حداں آ گئیاں جتھے ترقیاں والے جا کے اپنی مکمل ترقی کر لیندے نے، آندے نے اتھے ساڈی حد مک گئی، میرے نبی دی حد اتھوں شروع ہو گئی۔ بہرام نے عرض کی تھی سونے اتھوں اگے میں نہیں جا سکتا، اگلا بندوبست تسی آپ کر لو۔ میں گل سوچی، میں کہا یا اللہ جبرائیل نو بھیجیا ہی کہ جا میرے یار نو پیغام دے، جا کے لے کے آ، کہہ کہ تیرا دیدار، رب تیرے دیدار دا مشتاق ہے، رب تیرے دیدار دا، اچھی بول، رب تیرے دیدار دا مشتاق ہے۔ یہ بھی کہہ کہ جبرائیل واپس چلے جاندے، جبرائیل نہ سواریاں دی لوڑ پیندی، نہ سواریاں، جدو سواریاں نے انکار جو کر چھڑنا سی، جبرائیل نے جہاں سی ایک ہاتھ جا کے سونے اگے میں گیا پر سڑ چلنے، واپس آ گیا، براق جڑا وہ بھی واپس آ گیا، سونے اگے نہیں جا سکتا، اگو رف رف آیا، انہیں کہا سونے اس تو اگے نہیں جا سکتا، اگے بہرام آ گیا، فرمایا اس تو اگے نہیں جا سکتا، جدو ساریاں سواریاں نے جواب ہی دینا سی، تے پھر سواریاں دا انتظام کیوں؟ حاطف غیبی جو آواز شرازی، یہ عزازی سواریاں سن، یہ ساریاں میں اپنے یار نو اعزاز دینے واسطے اعزازی سواریاں سن، میرا یار سواریاں دا محتاج تے نہیں۔ بندہ ایک گل سوچے رہیے اسی علی پور چے تے نہ سونے دا مدینیوں لئیے تے منو دسو توبہ استغفار سرکار نو سواری دی لوڑ ہے؟
وہ مینوں دسو صحیح نا گنبد خضرا چ بہ کے ویکھ سکتے ہیں جدو دل چاہے آ بھی سکتے ہیں جدو دل چاہے آ بھی سکتے ہیں اور جدو جناب والا براق اپنی ہمت ہار جاتا ہے ایک مقام تے جا کے تو سونے اگے نہیں جا سکتا جبرائیل آتا یا رسول اللہ میں اگے نہیں جا سکتا رف آتا یا رسول اللہ میں اگے نہیں جا سکتا بہرام آتا یا رسول اللہ میں اگے نہیں جا سکتا جناب والا جدو ایک مقام تے آ کے سارے پیچھے ہٹ جاندے نے تے پھر سواری دا محتاج تو نہ ہویا سرکار سواری دے محتاج تے نہ مایا میرے رب حادثے گا بھی چوبائش راضی اللہ فرماندا ہے کہ میں اپنے یار نو سواریاں عزازی طور تے بھیجیاں سا میں دسنا چاہنا سا یہ سواریاں دا میرا یار محتاج نہیں جے یہ سواریاں اپنی اپنی حداں تک اگو حداں تو اگے پھر حداں تک پھر اگو حداں تو پھر حداں تک فرمایا جتھے ساریاں حداں مک جان گے میرے یار دی حد شروع ہو جائے گی جبرائیل انہی گل کہہ کے ٹر جاندے نے واپس تے کوئی رولا نہیں سی کہتے یا رسول اللہ اللہ تواڈے دیدار دا مشتاق ہے میسج دے کے ٹر جاندے نبی جاندا رب جاندا نبی جاندا رب جاندا کہ انہیں کیویں جانا سی رب نے فرمایا میں اعزازی طور تے سواریاں پیش کیتیاں اپنے یار نو میں سواریاں دا محتاج نہیں گل یاد رکھیو چلے اتھوں تے پہنچے خلاچ گل سمجھ آئی جدو ہر شہر نے جواب دے دیتا نا ہر چیز نے جواب دے دیتا مایا میرا یار سواریاں دا محتاج نہیں میرا یار سواریاں دا محتاج نہیں یاد رکھیو جے جتھوں دے جڑے ہون انہوں نے راواں دا پتہ ہوندا ہے جتھوں دے ہون نا اتھوں دے راواں دا انہوں نے پتہ ہوندا وے تسی ان میدانی علاقے دے ہو تسی پہاڑاں چ ٹر جو تے راہ لب لو گے تے جڑے پہاڑاں چ رہندے نے وہ پہاڑاں دے راہ لب لین گے جڑے دیکھو نا جی ہن میں دسنا وا وہ آندے نے جہاں کا باسی وہیں کی نسبت جہاں کا باسی وہیں کی نسبت میں علی پور دا باسی ہاں بولو نا میں علی پور دا باسی ہاں منو لوگوں نے علی پوری کہنا ہے یہ علی پور والا ہے علی پوری ہاں جی یعنی علی پوری کہنا ہے تو جے کوئی سیالکوٹ دا ہوئے گا نا تو وہ سیالکوٹ دا باسی ہوئے گا لوگ انہوں سیالکوٹ ہی آکھن گے تو جے کوئی ناروال دا باسی ہوئے نا انہوں تو جے کوئی شکر گڑی ہوئے تے شکر گڑی دا باسی ہے یعنی جتھوں دا کینگرے دا ہوئے تے کینگرے دا باسی ہے دروال دا ہوئے دروال دا باسی ہے جے جنابے دا زفروال دا ہوئے تے زفروال دا باسی ہے پتہ چلیا جتھوں دا باسی ہوئے گا اتھوں دا انہوں بے شک سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ حیدری نعرہ غوثیہ پتہ چلیا جڑا زفروال دا ہوئے گا انہوں زفروال دا باسی کیا جاوے گا جڑا ناروال دا باسی ہوئے گا انہوں ناروالی کیا جاوے گا علی پور دا باسی علی پور اخلوائے گا سیالکوٹ دا سیالکوٹ فیصلہ آباد دا فیصلہ آباد دا لاہور دا المختصر جڑے شہر دا وہ باسی ہوئے گا وہی کھلوائے گا توجہ چاہنا ماں دوستان گرامی میرا نبی تے تیرا نبی میرا نبی تیرا نبی اگر مکی اندر رہے تو مکی کھلواندہ ہے حضور اگر مکی اندر رہن تو مکی کھلوان گے مدینے اندر رہن گے تو مدنی کھلوان گے
आला से आला, मक्का भी आला, मदीना भी आला, जहाँ कम भी वाला, वो आला से आला। सलामत रहे मौला गुंबद खजरा, सलामत रहे मौला गुंबद खजरा, जहाँ जाए मस्कन है मेरे नबी का। माशाअल्लाह। इज़्ज़ते अताएं सबको है बख्शी, रिफ़ते अताएं सबको है बख्शी, सलमा हो चाहे बिलाल हबशी, वो आला से आला, वो आला है ऊँचे, जो भी गदा है मेरे नबी का। सलामत रहे मौला गुंबद खजरा, जहाँ जाए मस्कन है मेरे नबी। मैं अर्ज की कि मेरा आका मक्के अंदर रहन तो मक्की खलवान, मेरे आका मदीने अंदर चले जान तो मदनी खलवान, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम खला च चले जान तो खलाई खलवान, मेरे आका समान ते चले जान तो समानी खलवान, मेरे आका मलकूत ते चले जान मलकूती खलवान, मेरे आका जबरूत ते चले जान जबरूती खलवान, मेरे आका अजमूत ते चले जान अजमूती खलवान, मेरे आका लहूत ते चले जान लहूती कहन लोग, जदों हाऊत ते मेरे आका चले जान आहूती कहन। मैनू अगे दसो इस मकान तो भी अगे कोई मकान है? इस मकान तो अगे कोई मकान नहीं। इसका मतलब है मेरा नबी ला मकान है। वही नाम का के मकी हुए वही नाम का के मकी हुए, सारे अर्श पे नशी हुए, ये नबी है जिनके है ये माशाल्लाह माशाल्लाह माशाल्लाह। पता है जिसका मकान नहीं। जिथे मेरे आका जाणगे उथों दे खलवानगे, ठीक है ना। जिथे जे मक्की ते मक्की, जे मदीने ते मदीने मदनी। अल मुख्तसर मैं अर्ज करना, मेरे जहन च एक नुकता आ गया कि जिब्राइल जिस वेले पिछा हटे ना तो बुराक पिछा हटिया तो मेरे नबी दे नलायन आका दी बारगाह च अर्ज करदे ने, सोहणिया नलायन सरकार दे जदों नाल ना आका ने वेख्या कि मेरे नलायन अजे रब दा अर्श आ गया, रब दा अर्श आ गया तो मैं जुत्ती ला लावां, जुत्ती ला लावां। लेकिन सोने रहमान नहीं सुनिया, सने जोड़े अगे आ, सने जोड़े सुनिया अगे आ। मैनू नुकता याद आ गया कि मेरे आका दे नलायन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह चर्च करते हैं, सोनिया अगर हुक्म होवे तो मैं जबरील नाल कोई गल ना कर लवां, मैं इस जबरील नाल गल ना कर लवां। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इजाज़तनामा देता तो मेरे आका दे नलायन बोले, कहन लगे जिब्राइल जिब्राइल घरों चलिया सा नाल, हाँ जी घरों चलिया सा नाल, तो फिर अक्सा च भी नाल, फिर हद्दां क्रॉस करदियां करदियां नाल, इत्थे आके तू क्यों रुक गया? इत्थे आके तू क्यों रुक गया? जिब्राइल खामोश ने, कहने लगे तू ही दस। मतलब कि जे तू नहीं ना बोलना तो मेरे आका दे नलायन बोले, कहने लगे फिर मैं दसा तू पिछा क्यों है तो मैं नाल क्यों है? तू पिछा रह चला में तो मैं नाल टुर चली हाँ। मेरे आका दी नलायन बोली, कहने लगी कि मैं आका दे नाल टुर चली हाँ। मैं अच्छा किवें? मैं गल सुन, जेड़ा आका दे बराबर नाल नाल उड्डे, जेड़ा आका दे
برابری کرے برابر نال اڈے نال چلے یاد رکھو جی یہ جملہ تھوڑے واسطے سب واسطے لمحہ فکریہ ہے یاد رکھنا میرے آقا دے نالائن نے وضاحت فرما چڑی فرمایا جڑے نال اڈن اچے اچے اڈن اگے اگے لگن فرمایا ٹھار آ جاندے نے جڑے تھلے رہن قدماں چوں نال ٹر جاندے نے سرکار دے نالائن فرماندے تو نال سرکار دے اٹھدا سا نال برابری کردا سا اس واسطے تو اگاں نہیں جا سکیا میں تے سرکار دے قدماں دے نال رہی ہاں اس واسطے نال ٹر چلی ہے ایسی مزید ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اینڈ بیل آئیکن کو بھی پریس کر دیں تاکہ آپ کسی بھی ویڈیو کو مس نہ کریں شکریہ